الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا وقال تعالى في مقام آخر إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين
مکے تے مدینے دا بازار ویکھیا میں تے دل دا چین تے قرار ویکھیا مکے تے مدینے دا بازار ویکھیا دل دا میں چین تے قرار ویکھیا دل دا میں چین تے قرار ویکھیا جتھے محبوب سونے تلیاں چالائیاں نے جتھے محبوب سونے تلیاں چالائیاں نے قیمتیوں اللہ قسماں اٹھائیاں نے رحمتاں دا اوتھے انبار ویکھیا دل دا میں چین تے قرار ویکھیا مکے تے مدینے دا بازار ویکھیا مکے تے مدینے دا بازار ویکھیا دل دا میں چین تے قرار ویکھیا چل تیرے صدیق فاروق نال نال نے چل تیرے صدیق تے فاروق نال نال نے علی عثمان حمزہ تے نال بلال نے علی عثمان حمزہ تے نال بلال نے ایک ایک یار وفادار ویکھیا ایک ایک یار وفادار ویکھیا میں تے دل دا چین تے قرار ویکھیا مکے تے مدینے دا بازار ویکھیا دل دا میں تے چین تے قرار ویکھیا بیت اللہ دا نظارہ تے بہاری وکھیے بیت اللہ دا نظارہ تے بہاری وکھے پڑھیے نماز ایک بن جاندی اتھے لکھے نور دا میں روشن مینار ویکھیا نور دا میں روشن مینار ویکھیا دل دا میں چین تے قرار ویکھیا مکے تے مدینے دا بازار ویکھیا مکے تے مدینے دا بازار ویکھیا دل دا میں چین تے قرار ویکھیا ممبر تے روزے وچ جنت دا ٹکڑا ممبر تے روزے وچ جنت دا ٹکڑا رو رو سونا دا اوتھے ہر کوئی دکڑا روندا ہر کوئی دکھی تے بیمار ویکھیا روندا ہر کوئی دکھی تے بیمار ویکھیا دل دا میں چین تے قرار ویکھیا مکے تے مدینے دا بازار ویکھیا دل دا میں چین تے قرار ویکھیا مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سید الاولین والآخرین امام اعظم امام کائنات سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات محترم بڑا ہی بندہ مقدرہ والا ہے جس بندے نو اللہ تعالیٰ اپنے گھر مکہ اور مدینہ دی زیارت نصیب فرما دے دعا کرو
میرے سمیت جڑے لوگ اتھوں ہو کے آ گئے نے یا جڑے اتھے چلے گئے نے فریضہ حج ادا کرن واسطے اللہ رب العزت سبنا دا سفر حج قبول فرما کے ذریعہ نجات بنائے، اور جڑے نہیں جا سکتے اللہ رب العزت انہاں نو توفیق عطا فرمائے، اور اللہ تعالیٰ مکے اور مدینے دیاں بار بار زیارت نصیب فرمائے۔ دنیا دے اندر 3 گھر ایسے نے، بلکہ 4 گھر ایسے نے جنہاں نو اللہ تعالیٰ نے بڑی ہی عظمت نال نوازے۔ انہاں دے اندروں سب تو زیادہ عظمت والا گھر اللہ رب العزت دا گھر بیت اللہ ہے۔ او بیت اللہ جدی تاریخ اعتبار دے نال تقریباً 10 دفعہ تعبیر ہو چکی ہے۔ اے 10ویں دفعہ تعبیر جو ساڑیاں اکھاں دے سامنے ہے یہ موجود ہے۔ یہ لاسٹ 10ویں دفعہ، اس تو پہلے 9 دفعہ بیت اللہ نو عصر 9 تعمیر کی تک۔ دوسرے نمبر تے مسجد نبوی، میرے نبی دا پاک شہر مدینہ، جنہوں اللہ تعالیٰ نے بڑیاں ہی عظمتاں شانہ دے نال نوازے۔ اور نمبر 3 فرمایا بیت المقدس، آقا علیہ السلام دا صحیح فرمانے فرمایا کہ لوگوں جڑا بندہ بھی بیت اللہ دی طرف، بیت المقدس دی طرف، مدینے دی طرف سفر کرتا ہے، اللہ رب العزت یہ دے سفر نو مبارک بنا چھڑ دے۔ اور چوتھے نمبر تے اسلام دی سب تو پہلی مسجد قبا، انہوں بھی اللہ رب العزت نے بڑی فضیلت دے نال نوازے ہے، جدی بارے نبی پاک دا فرمانے آقا فرماندے نے لوگوں جس بندے نے میری مسجد قبا دے اندر 2 رکعت نماز ادا کر لئی، وہ انج سمجھ لوے جویں اللہ نے اس بندے نو عمرے دا ثواب عطا کر دیتا۔ اس قدر وہ عظمت والی شان والی جگہ ہے۔ تو حضرات ذی وقار یہ 4 مقامات نے دنیا دے اندر عظیم مقام، انہاں دے اندر سب تو زیادہ عظمت والا جڑا گھر ہے وہ اللہ دا گھر بیت اللہ ہے۔ جدو حضرت ابراہیم علیہ السلام نے بیت اللہ نو تعمیر فرمایا تو کئی ایک دعاواں فرمائی۔ آج دے خطبہ جمعہ مبارک دے اندر میں انشاءاللہ حضرت ابراہیم علیہ السلام دیاں دعاواں جو انہوں نے مکے واسطے اور مکے دے رہن والیاں واسطے کیتیاں، اور اسی طرح نبی پاک نے مدینے واسطے، مدینے دے رہن والیاں واسطے ذکر کیتیاں نے، وہ تو آڈے سامنے ذکر کرنا چاہنا، ذرا توجہ کرنا میری دعا ہے۔ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نقدت عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے جور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازلون والا اللہ رب العزت دا قرآن بیان کردہ۔ اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ فرمایا میرے محبوب پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حضرت ابراہیم پیغمبر دا ذکر کرو۔ اللہ دی کیڑے پیغمبر ابراہیم؟ اللہ فرماندے نے انہو کانا صدیقا نبیہ، ساڑھا پیغمبر ابراہیم کون ہے؟ اللہ فرماندے نے صدیق پیغمبر ہے۔ کون ابراہیم پیغمبر؟ دوسرے مقام تے اللہ رب العزت فرماندے نے فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ اللہ رب العزت فرماندے نے ابراہیم و ابراہیم جدی جگہ نو اسی جناب مصلی کا بنا دیتا ہے، نماز دی جگہ بنا دیتا ہے۔ تیسرا مقام اللہ رب العزت دے قرآن دا حضرت ابراہیم پیغمبر دا تعارف کروان دیاں۔ اللہ رب العزت فرماندے نے فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا
فرمایا کائنات دے لوگو ابراہیم ساڈا پیغمبر ساڈا دوست پیغمبر ساڈا جگری یار پیغمبر خلیل کہندے نے جگری یار نو جڑے جس بندے دے نال جدے نال زیادہ محبت ہوئے انہوں بندہ جگری یار کہہ لیندہ ہے انہوں بندہ ساڑھے لفظہ دی اندر بندہ انج کہندہ ہے اے تے انج سمجھ دو جو میرے دل دا ٹکڑا ہے یہ دنال بے بڑی محبت کرنا ماں اسی طرح اللہ رب العزت نے حضرت ابراہیم پیغمبر نو خلیل آکیا کون ابراہیم پیغمبر نے حضرات دی وقار او ابراہیم پیغمبر جنہ نے تن من دن اللہ رب العزت دی توحید دی خاطر قربان کر دیتا کون ابراہیم پیغمبر جنہ نے اپنا باپ چھڑیا اللہ دی خاطر جنہ نے اپنی ماں چھڑی اللہ دی توحید دی خاطر جنہ اپنے خاندان نو چھڑیا اللہ دی توحید دی خاطر جنہ اپنے رشتہ داری نو چھڑیا اللہ دی توحید دی خاطر جنہ نو جناب آگ دی اندر سٹیا گیا اللہ دی توحید دی خاطر علاقے دی اندر جلا وطن کیتا گیا رب دی توحید دی خاطر حضرات دی وقار پھر اللہ رب العزت نے ابراہیم پیغمبر نو سلا کیا زندہ فرمایا اللہ فرماندے نے تو ساڑھا جگری یار ہے او ابراہیم تو ساڑھا جگری دوست ہے اے ابراہیم اسی تنو اپنا جگری یار تے بیلی بنا لیا اللہ فرماندے نے انہو کانا صدیقا نبیہ حضرت ابراہیم پیغمبر دیا قربانیاں وے کر کے ناؤ اللہ رب العزت نے اتنا پیار آیا اللہ رب العزت نے حضرت ابراہیم نو صدیق نبی کہہ جھڑیا اللہ اکبر لالا کون ابراہیم پیغمبر ہے اللہ اکبر لیک گلہ عقیدت پیش کرام قرآن پاک دیا یاد دا ترجمہ تیری زبان اندر انج کرا اللہ اکبر لالا انج ترجمہ نہیں کرا ابراہیم دی شان دسا ابراہیم دی شان دسا کھول رب دا قرآن دسا ابراہیم دی شان دسا کھول رب دا قرآن دسا خلیل اللہ دا اعزاز ہے ملیا خلیل اللہ دا اعزاز ہے ملیا وچ قرآن گوائیاں نے لٹا کے سب کچھ دین دی خاطر شان اونچیاں پائیاں نے لٹا کے سب کچھ دین دی خاطر شان اونچیاں پائیاں نے لٹا کے سب کچھ دین دی خاطر شان اونچیاں پائیاں نے رب دا پیارا توحید سناوے رب دا پیارا توحید سناوے بتانوں بھی توڑی جاوے سب تکلیف سہمدا جاوے سب تکلیفاں سہمدا جاوے نالی اگ وچ چھالاں لائیاں نے لٹا کے سب کچھ دین دی خاطر شان اونچیاں پائیاں نے ایک باری پھر آکو آج تو اٹھے کلو محبت ہی لینی ہے ابتدائی جمعہ نا پیار تو اٹھے کلانا ہے الحمدللہ اللہ دی قسم ہے بڑا ہی پیار لے کے ہیں رب دے گھر دے اندروں تو اٹھے واسطے بھی الحمدللہ نام لے لے کر کے سارے واسطے دعا کیتیاں نے تے آج محبتی ملاقات ہے پہلی ملاقات ہے کافی دیر بعد ملاقات ہوئی محبت کا ثبوت دیا جے سارے جمعے دے اندر ہی میں ہون کہتا دوبارہ نہیں میں کہنا سارے جمعے دے اندر ہی نبی پاک دی نعت ہوئے مکے دی شان ہوئے مدینے دی شان ہوئے قرآن پاک پڑھیا جائے قرآن پاک سن کے بھی محبت کریا جے نبی پاک دی نعت آ جائے تاں بھی محبت کریا جے حضرت ابراہیم پیغمبر دی گل لائے محبت دا جناب ثبوت دیا جے اللہ اکبر لالا توجہ کر رہا ابراہیم دی شان دسا کھول رب دا قرآن دسا خلیل اللہ دا اعزاز ہے ملیا خلیل اللہ دا اعزاز ہے ملیا وچ قرآن گوائیاں نے لٹا کے سب کچھ دین دی خاطر شان اونچیاں پائیاں نے
لٹا کے سب کچھ دین دی خاطر شان اچیاں پائیاں نے رب دا پیارا توحید سناوے رب دا پیارا توحید سناوے بتانوں بھی توڑی جاوے سب تکلیفاں سہندا جاوے سب تکلیفاں سہندا جاوے نالے اگ وچ چھالاں لائیاں نے سب کچھ دین تو لٹا کے شان اچیاں پائیاں نے سب کچھ دین تو لٹا کے شان اچیاں پائیاں نے اگ چو کڑ کے رب سونے نے صحیح سلامت کھلار دیتا اگ چو کڑ کے رب سونے صحیح سلامت کھلار دیتا ابراہیم نے رب دی خاطر چھوڑ اپنا گھر بار دیتا ازمائش چوں کڑ کے مولا ازمائش چوں کڑ کے مولا دتیاں بڑیاں بلائیاں نے سب کچھ دین تو لٹا کے شان اچیاں پائیاں نے سب کچھ دین تو لٹا کے شان اچیاں پائیاں نے بڑھاپے وچ اولاد دے کے بڑھاپے وچ اولاد دے کے رب نے پھر ازمایا سی اسماعیل نو قربانی لئی اسماعیل نو قربانی لئی رب دے نبی زمین لٹایا سی اسماعیل بچا کے رب نے اسماعیل بچا کے رب نے دنبت چھریاں چلوائیاں نے لٹا کے دین تو سب کچھ شان اچیاں پائیاں نے لٹا کے سب کچھ دین تو شان اچیاں پائیاں نے اللہ اکبر لالا اللہ رب العزت دا قرآن بیان کردہ فرمایا فَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا اللہ اکبر لالا حضرات تیزی وقار اے جی حضرت ابراہیم دا تعارف تو ہن ابراہیم پیغمبر دے تعارف تو بات سن لیجئے ابراہیم پیغمبر نے ہاتھ اٹھا لینے اللہ رب العزت دے کلوں دعاواں گھر لگ پینے کئی ایک دعاواں کیتی ہیں ابراہیم پیغمبر نے حضرت ابراہیم دی سب تو پہلی دعا جڑی ہے نا اللہ رب العزت دے قرآن پاک دے اندر سورہ الصافات دی 100 نمبر آیت دے اندر حضرت ابراہیم پیغمبر دی دعا ذکر کی تھی اللہ رب العزت نے انجا ہاتھ اٹھا لینے ابراہیم پیغمبر نے تے دعا کر دے پہنے فرماتے نے رب حبلی من الصالحین اللہ میں تیرا پیغمبر تیرے کولو نیک بیٹے دی دعا اللہ نیک پتر عطا فرما دے اللہ 80 85 90 سال دی عمر ہو گئی ہے اللہ اولاد دے میں تے تو دے میں تیاں دے میں تے تو دے میں للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یخب لمن یشاء اناسا ویخب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا اللہ تیاں دے ویتے تو دن پتر دے ویتے تو دن مالکہ نا دے ویتے تیریاں مرضیاں اللہ میں تیرا پیغمبر ابراہیم دعا کرنا اللہ میں نیک پتر عطا فرما دے اللہ نیک اولاد عطا فرما دے حضرات جیوہ کا سیرت ابراہیم تو سبق لے کے جاؤ نا آج ساڑھے لوگ کی کر دینے شادی ہو گئی ہے 2-3 سال 4 سال 5 سال اولاد نہیں ہوئی کدی اسے قبر تے جانا شروع کر دیتا کدی اسے قبر تے کدی اسے ڈیری تے جانا شروع کر دیتا کدی اسے ڈیری تے جانا شروع کر دیتا نانا انج نہیں کرنا سیرت ابراہیم تو سبق لے کے جا 1 نہیں 2 نہیں 10 نہیں
نہیں 20 نہیں 50 نہیں 80 سال 85 سال یا مفسرین دے قول 90 سال دی عمر تک حضرت ابراہیم پیغمبر رب دے کولو دعا کر دے رہنے تو کہنا جی ایک بزرگاں دا وسیلہ جائزے میں ماننا سونیا وسیلہ جائزے حضرت ابراہیم پیغمبر دے سامنے حضرت نوح پیغمبر دی قبر موجود ہے لیکن قبر دا وسیلہ نہیں دیتا حضرت ابراہیم پیغمبر دے سامنے حضرت آدم پیغمبر دنیا دے سب تو پہلے ولی دی قبر موجود ہے سب تو پہلے نبی دی قبر موجود ہے سارے دے باپ حضرت آدم پیغمبر دی قبر مبارک موجود ہے لیکن ابراہیم پیغمبر نے اتے جا کر کے دعا نہیں منگی بلکہ آپ خود رب دے کولو دعا کر دے پہنے ربی حبلی من الصالحین کیونکہ حضرت ابراہیم دا عقیدہ کیے نحن اقرب الیہ من حبل الورید لوگوں رب تے اشارک تو بھی زیادہ قریب ہے جدو رب اتنا قریب ہوئے تے وسیلے نہیں ہو پایا کر دے جدو رب اتنا قریب ہوئے نا رب تے کہندہ میرا بندہ منگنا تیرا کم میں عطا کرنا میرا کام ہے پھر وسیلے نہیں ہو پایا کر دے پھر ڈائریکٹ رب دے کلوں بلایا رب دے کلوں منگیا کر دے اللہ اکبر اللہ حضرت ابراہیم پیغمبر نے دعا کی تھی میں بھی ایک دعا کرنا ماں اللہ جنہ پہنا تے کل اولاد نہیں اللہ نیک نرین اولاد عطا فرما دے اللہ اکبر لالا انج ترجمانی انج کر کے دعا کرا ربا بے اولادانو نیک اولاد عطا دے تو ربا بے اولادانو نیک اولاد عطا دے تو کر کے ناتے رحمتا بوٹا کرم دا لگا دے تو کر کے ناتے رحمتا بوٹا کرم دا لگا دے تو ربا جنا دے نپالنے پاویں ہو مالو مالنے ربا جنا دے نپالنے پاویں ہو مالو مالنے اولاد بنا برباد نے اولاد بنا برباد نے خیر جولی وچ پا دے تو اللہ اکبر اللہ درام تزیوہ کر حضرت ابراہیم پیغمبر نے دعا کی تھی اللہ رب العزت نے نام بیٹا دا فرما دیتا اس بیٹے دا نام حضرت ابراہیم پیغمبر نے اسماعیل رکھیا اللہ رب العزت نے 80 سال 85 یا 90 سال دی عمر تو بعد اللہ تعالیٰ نے بیٹا دا فرمایا تے بیٹا اللہ رب العزت نے دے کر کے ایک اور ازمائش دے اندر ڈالیا فرمایا ابراہیم چلنا اپنی بیوی نو لے کے چلنا اپنے بچے نو لے کے چلنا اللہ جی کتے لے کے جاواں فرمایا آؤ جڑی جنگل بیابان دی جگہ ہے نا کالے پہاڑاں دے درمیان دے اندر جڑی جگہ ہے نا حاجی صاحب دے کے آئے انہوں کو لو پوچھو مکے دے گرد و نواح کالے پہاڑ نے اللہ فرماتے نے انج کرو نا اوتھے لے کے جاؤ نا اپنے بیوی تے بچے نو اوتھے چڑھ کے آؤ نا حضرات تزیوہ کار حضرت ابراہیم پیغمبر اپنے بچے نو اٹھایا اپنی بیوی نو لے کر کے نا تھوڑا جا پانی لیا تھوڑا جا جناب ستو لینے تھوڑا جا راشن لے کر کے نا اپنی بیوی تے بچے نو چھڑ کے نا انج واپس مڑن لگے نے نا ماں جی حاجرہ دوڑ کے پیچھے گئیاں جا کے پلو پکڑیا فرمایا ابراہیم میں تیری بیویاں میں تیرے نال کافی عرصہ زندگی دا گزاریا میں من نہیں ہو سکتا کو میرے کلو گناہ ہویا وے ہو سکتا کو میرے کلو غلطی ہوئی ہوئے اس غلطی دی سزا میں نو کالے
کالے پہاڑاں دے کول چھڑ کے جاندے پئے ہو او ابراہیم ایتھے او جگہ ہے جتھے کوئی بندہ نہیں نہ بندہ ہے نہ بندے دی ذات ہے اتھوں کوئی گزرن والا رستہ نظر نہیں آندا کوئی ذات راہ نظر نہیں آندا کوئی بندہ نظر نہیں آندا کہ ادھروں دی گزرے تے ادھر نو چلا جائے ادھروں گزرے تے ادھر نو چلا جائے دور دور تک آبادی کوئی نہیں او ابراہیم میں من نہیں آ سکتا میرے گناہ دی سزا ملی ہوئے گی لیکن اس ننی جان دا کی جرم ہے جس ننی جان نو جیسے کالے پہاڑاں دے قروب کالے پہاڑاں دے کول پہ سہارا جڑ کے جاندے پے ہو حضرت ابراہیم پیغمبر نے جڑا جواب دیتا اور میری اماں تے بہنوں ہاتھ بن کے گزارش کرانگا انج دا جواب سن کے صبر کریا کرنا بے صبری دمدارہ نہ کریا کر حضرت ابراہیم فرماندے نے گل سننا جرا میں اپنی مرضی نال نہیں چھڑ کے جاندہ بلکہ بِإِذْنِ اللہ میں اپنے رب دے حکم دے نال چھڑ کے جاندہ پیاوا ماں جی حاجرہ فرماندیاں نے فرمایا ابراہیم گل سننا اگر رب دے حکم نال چھڑ کے جاندے پیو جاؤ چلیں جاؤ جس رب نے سانو اتھے کلایا حفاظتہ میں ساڑھا رب بھی ساڑھیاں کرے گا ساڑھیاں حفاظتہ میں ساڑھا رب کرے گا اگر کوئی آج دی ساڑھی ماں بہن ہوندی نا تے اوتے گریبان پکڑ لیندی ہو سکتا ہے اوتے بندے نو لمیا پا کے مارنا شروع کر لگ تو ہی کلا رہ گیا سی رب دیاں منن والا اور تو ساری دنیا رب دیاں من تھکی پھر دیئے رب نے تینوں ہی حکم دینا سی تو ہی میں نو چھاڑ کے تھے جاندہ پہ ہیں اور تو کوئی نہیں رب دا حکم رہ گیا جڑا تینوں منن والا سی اے تینوں حکم سی نانا میری بہنہ انج نہ کریا کر بلکہ میں تے اکثر جملہ بولیا کرنا مصور کھینچ و نقشہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو جدو اللہ دا فرمان آ جائے نبی دا فرمان آ جائے اتھے سر تسلیم خم کر دینا چاہیے جدو رب دا فرمان آ جائے انچ مان کے وخا جمیں ماں حاجرہ نے مان کے وخایا فرمائے ابراہیم جب رب نے حکم دیتا تے جاؤ پھر جس رب نے سانو ایتھے کلایا نا رب ساڑھیں واسطہ بھی آپ ہی کرے گا حضرت ابراہیم چھاڑ کے چلے مندرہ توجہ کرے آجے اللہ اکبر اللہ اللہ حضرام تیزی وقار سیدنا حضرت ابراہیم پیغمبر ماں جی حاجرہ علیہ الرحمہ سیدنا حضرت اسماعیل پیغمبر نو چھاڑ کے واپس مڑے نے محبت جناب بچے دنال بڑی زیادہ بچہ جناب کافی عرصے تو بعد ہویا محبت بڑی زیادہ پیار بڑا زیادہ جدو اللہ رب العزت نے بیٹا دا فرمایا ان جدو محبت دے دینا آئینا اللہ تعالیٰ نے اس ازمائش دے اندر ڈالیا اس امتحان دے اندر ابراہیم پیغمبر نو ڈالیا حضرت ابراہیم پیغمبر نکل پہنے تے جناب دور جا کر کے نا ایک پہاڑی دی اڑتے بیٹھ کر کے نا حضرت ابراہیم پیغمبر نے ہاتھ اٹھا لینے اے دوسری دعا جی ابراہیم پیغمبر دی زندگی دی اندروں حضرت ابراہیم پیغمبر نے ہاتھ اٹھا لینے دعا کر لگ پہنے بیٹھی اپنی اولاد واسطے جدی دعا کریا کر اولاد بیٹھی ہو اپنے ماں باپ واسطے جدی دعا کریا کرو نا باپ بیٹھی ہو اپنے بیٹیاں واسطے دعا کریا کر اور جناب ماما سنیاں بھئیاں نے اپنے بچیاں واسطے جدی دعا کریا کرنا جن جدی حضرت ابراہیم پیغمبر نے دعا فرمائیے ہاتھ اٹھا لینے ابراہیم پیغمبر نے تکی کہندے نے فرماندے نے ربنا ربنا اسکنت من ذریتی بواد غیر ذی ذرع عند بیتک المحرم ربنا لیقیم الصلاة فاجعل افئدة من الناس تغوی الیہم وارزقهم من الثمرات حضرت ابراہیم پیغمبر دعا کر دینے اللہ میں ابراہیم نے تیری مان لئیے اللہ جنگل بیابان دے اندر اپنی بیوی تے بچے نو چھڑ کے جاندہ پہ آوا اللہ انہ دی طرف اللہ لوگاں دے دل انہ دی طرف مائل فرما دے پہلی دعائی کی تی فَجَعَلْ فِدَةً مِّنَ النَّاسِ تَغْوِي إِلَيْهِمْ
اللہ لوکاں دے دل انہاں دی طرف مائل فرما دے تے دوسری دعا جڑی کیتی ہے نا حضرت ابراہیم پیغمبر نے ہاتھ اٹھا کے دعا کیتی ہے فرماندے نے ربنا لیقیم الصلاۃ ربنا لیقیم الصلاۃ شاید کہ تینوں ترجمہ آندا ہوندا تینوں سمجھ آ جاندی کتنی پیاری دعا ہے اپنی اولاد واسطے انج دی دعا کریا کر اپنی اولاد واسطے ڈاکٹر بنن دی تے دعا بڑی کر دے جے اپنی اولاد دے پروفیسر بنن دی دعا تے بڑی کریا کر دیو اپنی اولاد دے لیکچرار بنن دی دعا تے بڑی کر دیو کدی اپنی اولاد واسطے نماز دی دعا ہی کر چھڈیا کرنا کہ تے رات نو اٹھ جایا کرتی اپنی اولاد واسطے نماز دی دعا کریا کر اللہ میری اولاد نو نمازی بنا دے اللہ میری اولاد نو تہجدگار بنا دے اللہ میری اولاد نو نمازی بنا دے پھر اللہ رب العزت ایسا صلہ عطا فرماندے نے اولاد بھی نمازی بن دیے ساری تی ساری نسل نو اللہ رب العزت نماز دا پابند بنا چھڑ دینے اللہ کو اکبر اللہ درام تیزی وقار حضرت ابراہیم پیغمبر دعا کر دے پہنے حضرت ابراہیم پیغمبر دی جڑی دوسری دعا ہے نا فجعل افیدت من الناس تخوی الیہم اللہ جی لوکان دے دلے دی طرف مائل فرما دے اللہ اے جڑی جگہ جتھے میں اپنے بچے تے اپنی بیوی نو چھڑ کے جاندہ پہ آما اللہ لوکان دے دلے دی طرف مائل فرما دے حضرات پھر وہ بھی منظر آیا میں اشارہ تن گل کرنا چاہنا اللہ رب العزت نے حکم دے دیتا آج اسماعیل پیغمبر بڑے ہو گیا نے حضرت ابراہیم پیغمبر دا سارا بن گیا نے اللہ فرماتے ہیں ابراہیم چلو نا بیت اللہ بناؤ نا انتے حضرت جبریل امین نے کر کے جگہ نو ماپ کر کے دیتا نشاندہی کر کے دیتی ہے حضرت ابراہیم پیغمبر تے اسماعیل پیغمبر بیت اللہ نو بناندے پہنے ادھر دعا فجعل افیدۃ من الناس ادھر بیت اللہ بندا پہ حضرت جو کریا جے سمجھن والی گالے ادھر دعا کہ اللہ لوکان دے دلے دی طرف مائل فرما دے ادھر بیت اللہ بندا پی ہے حضرت ابراہیم پیغمبر مستری بن گیا نے تے حضرت اسماعیل پیغمبر مزدور بن گیا نے آج تو 58 دی اندر سب تو جناب اچھا کاریگر لے کے آنا میں یار قربان جاواں بیت اللہ تیری عظمتوں آج بیت اللہ تینو بنان لگیا مستری خلیل اللہ بن گئے نے تے مزدور زبیح اللہ بن گئے نے مستری خلیل اللہ تے جناب مزدور زبیح اللہ بن گئے نے بیت اللہ تعمیر ہوندا پیا ہے حضرت ابراہیم پیغمبر بیت اللہ نو تعمیر کر دیا نا جدو ہاتھ بلند ہونا شروع ہو گیا نا حضرت ابراہیم پیغمبر فرماتے ہیں اللہ ہون کی کراں ہون گو واسطے انتظام چاہیے اللہ نے سیڑھی واسطے انتظام چاہیے اللہ ہون تے کوئی انتظام جدا کوے کے اوپر لیاں دیواراں بھی کر دیواں اللہ نے جنت دے اندر ایک پتھر نیچے بھیجیا حضرت ابراہیم پیغمبر نہ اس پتھر دے اوپر کھڑے ہو کر کے بیت اللہ نو مکمل کیتا بیت اللہ مکمل ہو گیا اور لوگ ذرا توجہ کرے جے گل سمجھان لگاواں حضرت ابراہیم پیغمبر نے بیت اللہ نو مکمل فرمایا مکمل فرما کے پھر ہاتھ اٹھا لین رب دے سامنے تے کی کہندے نے فرماندے نے ربنا ربنا تقبل منا انك انت السميع العليم اللہ میں تیرا پیغمبر دعا کرنا ماں اللہ میں تیرا کرتے پنا دیتا ہی مال کا کوئی احسان نہیں کیتا بلکہ اللہ قبول فرما لے اوہ امتی او ابراہیم پیغمبر نو منن والے ہو آج جیسی مسجد بنا کے بڑا احسان کرنیا میں جی مہانہ 1000 روپیہ مسجد نو دینا میں جی 2000 روپیہ مہانہ مسجد نو دینا میں جی 5000 10,000 مہانہ مسجد نو دینا او یار تیر تو ود او 2000 دے بڑا رب تیزان کرنے او ترویخ خلیل اللہ ابراہیم پیغمبر بیت اللہ بنا کر کے رب دے کو قبولیت دیاں دعاں کر دے پہنے تو بھی مسجد بنایا کرنا مسجد بنا کے رب دے کو قبولیت دی دعا کریا کر اللہ میرا مسجد بنانا قبول فرما لے تے نال ابراہیم پیغمبر نے جڑی دعا فرمائیے اللہ رب العزت دے پیغمبر
ابراہیم نے دعا فرمائی ہے، فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا۔ اللہ میں تیرا پیغمبر، اللہ ایک پہلے میں دعا کیتی سی لوگاں دے دل مائل فرما دے، آج میں تیرا پیغمبر دعا کرنا وا اللہ ایتھے جڑے آ جان اللہ مکے نو بھی تے مکے دی اندر آن والیاں نو بھی اللہ انہاں ساریاں دے اوپر امن بھی طاری فرما دے تے رحمت بھی طاری فرما دے۔ اللہ اکبر اللہ اللہ۔ حضرات پھر اللہ رب العزت نے حضرت ابراہیم پیغمبر دی دعا نو قبول فرمایا۔ اللہ رب العزت دے گھر دے اندر جڑا جاندا ہے نا اللہ دی اس بندے تے رحمتاں وی آندیاں نے، اللہ دی اس بندے تے برکتاں وی آندیاں نے۔ حضرات میں تے اکھاں نال ویکھ کے آیا واں، پوچھو نہ لوکاں دے کولوں جڑے لوگ بیت اللہ دے اندر جا کر کے بیت اللہ نو ویکھ کر کے آئے نے، اللہ دی قسم اتنیاں رحمتاں اتنیاں برکتہ میں ایک برکتہ تینوں منظر انج دسنا چاہنا وا۔ حضرات رمضان المبارک دا 29واں روزہ کھوے، اے غریب بیت اللہ دے بالکل سامنے کھڑا ہو کر کے اللہ دا قرآن سندا پیا سی۔ حضرت شیخ عبد الرحمن السدیس حافظہ اللہ قرآن پاک پڑھتے سن، اللہ دی قسم جو کہ انہوں نے قرآن پڑھنا شروع کر دیتا ہے تے نام ہو گئیاں نے، بس ایک کوئی گل دل و دماغ دے اندر اللہ میں سے قابل تے نہیں سی کہ اللہ تو اپنے گھر دے اندر لے آندا، تے دوسری گل ذہن دے اندر آندی کاش کہ اللہ شیخ قرآن پڑھتے رہن تے اسی تیرا قرآن مکے دے اندر کھڑا ہو کے رکھے سن دے رہیے نا۔ حضرات لوگ جوگ در جوگ مکے دے اندر لوگ روئی جاندے نے، حضرت شیخ قرآن پڑھی جاندے نے، کیا ہی انداز سی قرآن پڑھن دا۔ اللہ اکبر اللہ اللہ۔ الحمدللہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہ اکبر اللہ اللہ۔ کعبے کی رونق کعبے کا منظر اللہ اکبر اللہ اکبر۔ تنویر تھوڑی جی آواز بجائے۔ اللہ دی قسم ایسی رحمت ہوتے مکے دے اندر، ایسی برکت مکے دے اندر، اللہ دی قسم ایسی رحمت ایسی برکت مکے دے اندر، اوتھے بس رون تو علاوہ اوتھے رب دی رحمت تو علاوہ کچھ بھی نہیں ہے گا۔ اوتھے بندہ حیران ہوئی جاندہ ہے اللہ کیسا منظر ہے کہ مالکہ میں غریب سا، اللہ میں اس قابل نہیں سا کہ تو اپنے کار دے اندر میں نو کھڑا کر لے۔ اللہ اکبر اللہ اللہ۔ کعبے کی رونق کعبے کا منظر اللہ اکبر اللہ اکبر۔ کعبے کی رونق کعبے کا منظر اللہ اکبر اللہ اکبر۔ دیکھو تو دیکھے گی جاؤں برابر اللہ اکبر اللہ اکبر۔ حیرت سے خود کو کبھی دیکھتا ہوں اور کبھی دیکھتا ہوں میں حرم کو، اور کبھی دیکھتا ہوں میں حرم کو۔ لایا کہاں مجھ کو میرا مقدر اللہ اکبر اللہ اکبر۔ لایا کہاں مجھ کو میرا مقدر اللہ اکبر
اکبر اللہ اکبر کعبے کی رونق کعبے کا منظر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ لادرام تجیبہ کار دعا میں حضرت ابراہیم پیغمبر دیا ایک دعا ہور کی دیئے وہ دعا بڑی کمال دی دعا بڑی پیاری دعا حضرت ابراہیم پیغمبر نے فرمائیے حضرت ابراہیم پیغمبر نے نا بیت اللہ تعمیر کر کے ہاتھ اٹھا لینے اور لوگ حضرت توجہ کریا جے پیغام نوٹ کر کے لے جانا حضرت ابراہیم پیغمبر نے ہاتھ اٹھا کر کے نا ایک اور دعا کی تھی فرماندے نے ربنا ربنا وابعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم حضرت ابراہیم پیغمبر دعا کر دے پہنے تے کہندے اللہ میں تیرا گھر مکہ بنا دیتا ہی اللہ ایک خطیب دی ضرورت ہے اللہ ایک امام صاحب دی ضرورت ہے اور یار میں تینویں پیغام دینا وا مسجد بنا کے نا ایک امام دی رب دے کلو دعا کریا کرنا اللہ اکبر اللہ امام کنج دا ہونا چاہیے امام دے اندر خوبیاں کیڑیاں ہونیاں چاہیے نے ادھر خوبیاں تے غور کریا جے پہلی خوبی حضرت ابراہیم پیغمبر نے دعا دے اندر فرمایا من انفسکم اللہ انہ دے وچوں تے انہ دے ویچی بے چڑھنا یعنی بندیاں دے وچوں بندہ ایک امام بے چڑھنا تے دوسری خوبی یتلو علیہم آیاتک اللہ انجدہ خطیب دے جڑا قرآن پڑھ پڑھ کے سنائے آج جیسی خطیب لبنے اسی جناب فیس بک تے جناب پوسٹ لگانے اسی واٹس اپ تے پوسٹ لگانے اسی لوکاں نو فون کرنے یار سانو کاری چاہیے انجدہ کاری ہوئے جڑا رواندہ بوتا ہوئے انجدہ کاری ہوئے جڑا جناب سور انج لاندہ ہوئے کہ لوگ رو رو کر کے باہر جا کے بلے بلے آج تے مولوی نے پھٹے چوک دیتے آج تے مولوی نے بالے چوک دیتے نہیں انجدہ امام نہیں چاہیدہ بلکہ امام در رب دے کولو دعا کر کے منگیا کر یتلو علیہم اللہ انجدہ امام دے جڑا لوکانو قرآن پڑھ کے سنا رہے اور لوگ رب دے کولو انجدہ امام دی دعا کریا کرو کہ اللہ سانو انجدہ امام دے جڑا قرآن پڑھنے والا ہوئے روان والا نہ ہوئے کسے کہانیاں سنا کے او جناب 10,000 20,000 30,000 لے کے چلا جائے انجدہ امام نہیں بلکہ امام دا انتخاب کریا کر او دا جدہ قرآن بہتا پڑھنے والا ہو اللہ اکبر اللہ تیزیوہ کار تے تیسری خوبی امام دی کڑی نہیں چاہی دیئے حضرت ابراہیم پیغمبر دعا کر دینے فرمایا والحکمہ اللہ تے حکمت دینا لکم کرن والا ہوئے اللہ تو لوکاں دی جناب تربیت کرن والا ہوئے وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِکمہ اللہ لوکاں نو کتاب و حکمت دا علم دین والا ہے وَيُزَّكِّيهِمْ تے لوکاں دے تزکیہ نفس کرن والا ہوئے لوکاں دے من صاف کرن والا ہوئے لوکاں دے کردار نو صاف کرن والا ہوئے حضرات پھر اللہ رب العزت نے نا امامت فرمایا میرے پیغمبر دنیا دے آئے نے حقا فرماتے نے کائنات دے لوگوں میں ابراہیم پیغمبر دی دعا بن کے آیا عیسیٰ پیغمبر دی بشارت بن کے آیا تے اپنی ماں دا خواب بن کے آیا اللہ نے پھر امامت فرمایا کیڑا امام ہے آنو تے شانو سوغنا سارے جہانو سوغنا آنو تے شانو سوغنا سارے جہانو سوغنا زشان تو سن لوا کے نغمہ غزور دا سونے آنا لو سوغنا چہرہ حضور دا سونے آنا لو سونا چہرہ حضور دا تاغا دے تاج والا آقا میراج والا تاغا دے تاج
والا آقا قرآن والا طاقت تاج والا آقا معراج والا عرفات اعلیٰ لوگو عرفات اعلیٰ لوگو رتبہ حضور دا عرفات اعلیٰ لوگو رتبہ حضور دا عرفات اعلیٰ امت دا آیا والی موڈے تے کملی کالی امت دا آیا والی موڈے تے کملی کالی عرفات اعلیٰ لوگو عرفات اعلیٰ لوگو رتبہ حضور دا سونے آنالوں سخنا چہرہ حضور دا اللہ سبنوں ویکھا دے تو مدینہ حضور دا ذرا توجہ کریا جب بڑی محبت والا جملہ صاف بلوری سینہ دل وچ نہ غصہ کینہ ساڑھے چ کنا غصہ ہے ساڑھے چ کنا کینہ ہے ساڑھے اندر سوائے دل دے اندر حسد تو بغض تو آگ تو اور کچھ بھی نہیں ہے گا جنوں ویکھ لو آگ ہی منہ چوں کڈدا پھردا ہے جنوں ویکھ لو حسد ہی حسد آگ دے نال بھریا پھردا ہے لیکن میرے پیغمبر دا کردار کے صاف بلوری سینہ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم دا ترجمہ صاف بلوری سینہ کانا خلقہ القرآن دا ترجمہ صاف بلوری سینہ دل وچ نہ غصہ کینہ دل وچ نہ غصہ کینہ امتیہ توجہ کری صاف بلوری سینہ دل وچ نہ غصہ کینہ داڑی دے نال سجیا امتیہ داڑی دے نال سجیا چہرہ حضور دا داڑی دے نال سجیا چہرہ حضور دا اللہ سبنوں ویکھا دے تو مدینہ حضور دا اللہ اکبر اللہ حضرات تجی وقار ابراہیم پیغمبر دیاں دعاواں تے میرے پیغمبر دیاں مدینے واسطے دعاواں کیڑیاں نے نا حضرات تجی وقار میرے پیغمبر نے ہاتھ اٹھا کر کے دعا فرمائیے اللہ جی میں تیرا پیغمبر دعا کرنا وا اللہ جی میں حضرت ابراہیم پیغمبر نے مکے واسطے دعا کی دیئے اللہ میں تیرا پیغمبر مدینے واسطے دعا کرنا وا اللہ مدینے دی اندر برکت عطا فرما دے بلکہ حدیث دے الفاظ نے آقا فرماتے ہیں اللہ میں تیرا پیغمبر دعا کرنا وا جمع ابراہیم پیغمبر نے مکے واسطے کی دیئے اللہ مکے تو دگنیاں چگنیاں مدینے دی اندر برکت عطا فرما دے اور میں نو گل یاد آئیے میں مدینے دی اندر سا حضرت شیخ عبدالسلام کاظم حافظہ اللہ تعالیٰ انہوں دنال مدینے دی اندر ملاقات ہوئی میں نو کہنے لگے حافظ صاحب اللہ دی قسم مکہ اللہ رب العزت دا گارے مدینہ میں اللہ دا گارے مدینے اندر نبی پاکے مکہ اندر رب دیاں رحمتاں بڑیاں نے مدینے اندر سکون ہی بڑا ہے مدینے اندر سکون ہی بڑا ہے میں آکیا میں کیا آپ صاحب بلکل بلکل انجی گالے کیونکہ ہوتی اللہ دا گارے ہوتے تے رحمتانے اے مدینہ او بابرکت شہر ہے جس مدینے نو میرے پیغمبر نے زندگی دی اندر بھی اپنا مسکن بنایا اور جناب دنیا تے چلے جان تو بعد آج تک میرے پیغمبر دا جسدی اتر مدینہ رسول دی اندر پیا ہویا ہے اللہ اکبر لالا چلو چلیے شہر مدینے نو چلو چلیے شہر مدینے نو جتے دو جگ دا سلطان ہوئے او چلو چلیے شہر مدینے نو جتے دو جگ دا سلطان ہوئے لائے دیدہ گنبد خضراتیں لائے دیدہ گنبد خضراتیں جتے رحمت دی باران ہوئے
لائے دیدہ گنبد خزراتے جتے رحمت دی باران ہوئے دیون آن سلامی نوری جتے بن کے تارا توجہ کریا جو بڑے جملے کمال دینے اللہ اکبر دیون آن سلامی نوری بن جتے کی تارا دیون آن سلامی نوری بن جتے کی تارا دیون آن سلامی نوری بن جتے کی تارا اتاخن پر کیف نظاری ویکھو ونج بہارا ویکھو ونج بہارا ونج وسیع یار تے ونج وسیع یار تے قدماں وچ ونج وسیع یار تے قدماں وچ جبریل جندہ دربان ہوئے ونج وسیع یار دے قدماں وچ جبریل جندہ غلام ہوئے چلو چلیے شہر مدینے نو جتے رحمتاں دی باران ہوئے نبیاں دا سردار محمد جتے جلوہ گر نبیاں دا سردار محمد جتے جلوہ گر ام المؤمنین اما عائشہ دا گھر اور جڑے سڑ دے رہے نا اور جڑے کہندے نے کہ ابو بکر صدیق اتھے دفن کیوں ہویا عمر اتھے دفن کیوں ہویا او میں انہاں نو کہنا تو جو مرضی کر لے تیرے سڑن نال کچھ نہیں ہون لگا نہ ابو بکر اتھے روزے چوں نکل سکدا ہے نہ عمر نکل سکدا اللہ رب العزت دی قسم اٹھا کے کہنا آج بھی اتھے حفاظتہ نہ تے میرے پیغمبر دے اللہ دے فرشتے اتھے حفاظتہ کر دینے صحیح مسلم دی روایت ہے میرے نبی نے فرمایا کائنات دے لوگوں مدینے اندر کوئی ایک گھاٹی ایسی نہیں کوئی ایک جگہ ایسی نہیں جتے رب دے دو فرشتیاں کر کے اللہ دے گھر مدینے دی حفاظت کر دیو اور جتے اللہ دے فرشتے حفاظت کرن تیرے سڑنا کچھ ہو سکتا نہیں ہو سکتا اللہ اکبر اللہ توجہ کرنا نبیاں دا سردار محمد جتے جلوہ گر نبیاں دا سردار محمد جتے جلوہ گر ام المؤمنین اما عائشہ دا گر اس حجرے دی عظمت کیا پوچھ دے ہو اس حجرے دی عظمت کیا پوچھ دے جتو جنت بھی قربان ہوئے اس حجرے دی عظمت کیا پوچھ دے ہو جتو جنت بھی قربان ہوئے چلو چلیے شہر مدینے نو جتے رحمتاں دی باران ہوئے چلو چلیے شہر مدینے نو جتے دو جگ دا سلطان ہوئے قال اللہ تعالی اللہ رب العزت دا قرآن بیان کردہ فرمایا ان اول بیت مذع للناس للذی ببکت مبارکاً فَغُدًّا لِلْعَالَمِينَ اللہ رب العزت نے مکے اندر بھی برکتہ رکھیاں نے اللہ نے مدینے اندر بھی برکتہ رکھیاں نے دعا کرو اللہ مینوں بھی تو ادو بھی سانو سبنا نو سارے نو مکے مدینے دیاں اللہ رب العزت بار بار حاضریاں نصیب فرمائے جڑے اللہ مکہ دیکھ کے آئے نے مدینہ دیکھ کے آئے نے میرے سمیت اللہ سارے دا دیکھنا سفر قبول فرمائے ذریعہ نجات بنائے جڑے نہیں دیکھ سکتے اللہ کوئی ایسا سبب پیدا فرما اسی ساری مکے دے اندر سارے کٹھے عمرہ کر کے آئیے اور اللہ رب العزت گھر دے اندر جا کے دعا کریے اللہ رب العزت سانو اوتھی موت دے دے نبی پاک دا فرمانے فرمایا لوگو جڑا مدینے دے اندر مر گیا کل قیامت والے دن میں محمد دی شفاعت کر کے جنت لا دیا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین